السلام علی الحسین وعلی علی ابن الحسین وعلی اولاد الحسین وعلی اصحاب الحسین یا رب الحسین بحق الحسین اشوِ صدر الحسین بظہور الحجت القائم علیہ السلام اللہ عزاداری منظوروں میں کربلا وقت دے امام دی بارگاہ وچ منظور و مقبول فرما، سیدزادے دی مالک زندگی دراز فرما، بخت اقبال بلندیاں عطا فرما، بانیان دے جملہ مرحومین دے درجات بلند فرما، وقت دے امام دا جلدی ظہور فرما۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، باواز بلند صلوات۔ فقط حاضری ہے قبلہ اظہر حسین زیدی صاحب مالک انہیں دے درجات بلند فرمائے، وعدے انہیں شیعوں دو دکھ پوری زندگی نہ بھلے، ماں دا دربار دھی دا بازار، بلوے ماں دا دربار دھی دا بازار، میری سین اچے وین کر کے آدھیے بابا اجا تیری قبر دی مٹی خشک نہیں ہوئی، آوازاں دیئے مسلمان در تے لکڑیاں لے کے آگئے، بابا جس دروازے تے کھڑونا میں انہاں او دروازہ جلا چھوڑیں، میری سین جڑی پیو دی قبر نال گل کیتی ہے وہ ایک مرسی پڑھنا چاہنا۔ رو رو کے آدھیے تو جتھے رکدا جبریل جھکدا اونا میرا گھر ساڑیا، او تو جتھے رکدا جبریل جھکدا اونا میرا گھر ساڑیا، رو رو کے پیا دیے فیضا میری بین دے سامنے حسین دے ہے اونا مینو بڑا ماریا، رو رو کے پیا دیے فیضا میری بین دے سامنے حسین دے ہے اونا مینو بڑا ماریا، رو رو کے پیا دیے بابا نازاں دیاں پلیاں نے میریاں نے بابا دیاں جنگلاں چرل جانیاں۔ اعلان سماعت فرمائے انشاءاللہ 15 نومبر ظہور آباد خانیوال میں نساؤ کی سید ذریت عمران شرادی، ذاکر بیر سردار نصرت عباس چاڑیو، ذاکر بیر ملک